میدہ کر دیا رہنا چنگا لگدا ہے ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا سبانے رل مل بینا سبانے رل مل بینا چنگا لگدا ذکر نبی دا مسجد نبوی دے وچ جا کے نکرے ہو کے بیٹھ جانا مسجد نبوی دے وچ جا کے نکرے ہو کے بیٹھ جانا پھر کی کرنا ہے جدوں نکرے بیٹھ جانا ہے روزے پاک نو تک دیا رہنا چنگا لگدا روزے پاک نو تک دیا رہنا چنگا لگدا ذکر نبی دا بولو ذکر نبی دا کر دیا رہنا چنگا لگدا اس بانے آل نبی دی عزت خاطر آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے دے آل نبی دی عزت خاطر وچ اکھاڑے دے شیخ جنید دا جان کے ڈھینا شیخ جنید دا جان کے ڈھینا چنگا شیخ جنید بادشاہ دا پہلوانے منیا پرونیا پہلوانے ہوتی پہلوانی دے بڑے چرچے نے بڑے تذکرے اور نے اعلان ہو گیا ہے آئے کیڑا جنید دے نال جنگ کرے گا آئے کیڑا جنید دے نال پہلوانی کرے گا آئے کیڑا جنید دے سامنے آوے گا ایک سیدہ گیا کمزور ہے لاغرے جان جسم اندر نہیں ہے داڑیاں باقیاں نے اس جنید نال کیڑی لڑائی کرنی ہے اس جنید نال کیڑی پہلوانی کرنی ہے میرے دوستو جدو سیدہ آیا ہے اکھاڑے اندر آیا ہے جنید نال کن لایا آکھیا جنید میں لاغراں میں کمزوراں میں بیماراں کان نیڑے کر ایک گل دا خیال رکھی میرا دادا مرتضی ہے میرا نانا مصطفیٰ میرا دادا مرتضی
آکھیا او سیدزادے اکیلا کھڑا چاہنا ہے سیدزادہ بولے آئے آکھیا اے جنید تو پہلوان ہے میں تیری ایک چڑھ جاوینا تو ایک چڑھ مارے گا میں گر جانا ہے میرے اندر اتنا ٹل نہیں ہے ہاں جنید ایک گردہ خیال رکھی میں سیدزادہ میریاں پانچ پتیاں نے انہاں دا نکاح کرنا ہے میرے کو اتنا مال نہیں میرے کو اتنی دولت نہیں ہے میں انہاں دا نکاح کرا ان کری پہلوانی کر دیا اپنی کڑ لوا دیوی انعام سیدزادہ لے جاوے انعام سیدزادہ لے جاواں کہ میرے دوستو جنید پریشان ہوئے آکھیا جنید پریشان ہو اور سیدزادے نو انعام دلواوے گا میں اپنے نانے کولو تینو پگ بنوا جاواں گا تائی دے شہرہ